اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان شر الدواب عند اللہ الذین کفروا فهم لا يؤمنون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود پاک صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم بندائی پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دے 3 سپاریاں دے وچوں 10واں سپارہ ہے
اور 114 سورتوں دے وچوں سورت انفال ہے، اور سورت انفال دی آیت نمبر 55 ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان شر الدواب عند اللہ الذین کفروا فہم لا یؤمنون، بے شک اللہ تعالیٰ دے نزدیک جاندار مخلوقات دے وچوں سب تو زیادہ بدتر او لوگ نے جنہاں نے کفر دا ارتکاب کیتا، یعنی انساناں نو اللہ تعالیٰ نے بہتر مخلوق دے وچ پیدا فرمایا ہے، اور انساناں دے وچوں بدتر یعنی جانوراں نالوں بھی بدتر او لوگ نے جنہاں نے کفر دا ارتکاب کیتا۔ فہم لا یؤمنون، اور وہ کسی طریقے دے نال بھی ایمان نہیں لیاوندے۔ انا بے شک شر الدواب، بدتر او لوگ نے یعنی جانوراں نالوں بھی گئے گزرے او لوگ نے عند اللہ اللہ تعالیٰ دے نزدیک الذین کافروا جڑے کافر ہو گئے، اور ایسی کفر دی مور انہاں دے دلاں دے اوتے لگ گئی کہ جنہ مرضی انہاں نو ایمان والے پاسے بلاؤ، اسلام والے پاسے لاؤ، فہم لا یؤمنون، وہ ایمان لیاون والے پاسے آندے ہی نہیں۔ یہ سارے دا سارا نتیجہ انہاں دے دلاں دے اوتے کفر دی مور لگن دا سی۔ الذین عاہدت منہم ثم ینقضون عہدہم فی کل مرۃ وہم لا یتقون، اور انہاں لوکاں دے وچوں یعنی کافراں دے وچوں اے میرے حبیب علیہ الصلوۃ والسلام جڑے تواڈے نال صلح کرن دا معاہدہ کردے نے، اور وہ جدوں بھی صلح کردے نے، صلح کرن دا معاہدہ کردے نے تو اس وقت وہ معاہدے نو توڑ دیندے نے، ہر وار وعدہ کر کے وعدہ خلافی کردے نے۔ وہم لا یتقون، اور انہاں نو اپنی عہد شکنی کردے وقت، وعدہ توڑ دے وقت انہاں نو ڈر نہیں آندا، اللہ کولو ڈر دے نہیں کہ وعدہ خلافی کرنا کنا سخت گناہ ہے۔ فَإِمَّا تَسْقَفَنَّهُمْ فِي الْحَرْبِ فَشَرِّدْ بِهِمْ مَنْ خَلْفَهُمْ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ، اے میرے حبیب علیہ الصلوۃ والسلام میدان جہاد اور میدان جہاد دے اندر، میدان جنگ دے اندر انہاں نو تسی جتھے بھی پاو انہاں نو ایسی عبرتناک سزا دو تاکہ انہاں تو بعد وچ آن والے لوگ جڑے نے انہاں دا عبرتناک انجام دیکھ کے شاید او سبق حاصل کرن، بعد والے لوگ انہاں کولو سبق حاصل کرن۔ وَإِمَّا تَخَافَنَّ مِن قَوْمٍ خِيَانَةً، اے میرے حبیب علیہ الصلوۃ والسلام اگر تانوں کسے قوم دی امانت دے وچوں خیانت دا خدشہ ہووے، خطرہ ہووے، تو فَانْبِذْ إِلَيْهِمْ عَلَى سَوَاءٍ ان اللہ لا يحب الخائنین،
تو تسی انہاں دا پیغام انہاں دے ول لٹا دیو واضح طور تے، کیونکہ اللہ تبارک و تعالی خیانت کرنے والیاں دے نال محبت نہیں فرماندا. یعنی اگر وہ عہد توڑ دے نے تو تسی بھی پرواہ نہ کرو تاکہ صاحب برابر ہو جاوے. انہاں آیات بینات دے وچ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے کافراں دیاں کرتوتاں تے کافراں دے او برے کردار اور انہاں دے سیاہ کارنامے جڑے انہاں نے سر انجام دیتے سن خدا تعالیٰ نے بیان فرمائے نے. اور مسلماناں نو اللہ تعالیٰ نے فرمایا کہ تسی چکنے ہو کے رہو، تسی الرٹ ہو کے رہو، تسی آگاہ رہو کہ اونا دی حقیقت جڑی ہے وہ اے وے کہ تسی کڈے افضل اعلیٰ ہو. اللہ تعالیٰ نے تانوں اکھاں بھی عطا فرمائیاں نے، زبان بھی عطا فرمائی ہے، کن بھی عطا فرمائے نے، ہاتھ بھی عطا فرمائے نے، تواڈے کول سمجھ بھی ہے، شعور بھی ہے، دماغ بھی ہے. جانوراں دے کول یہ چیزاں نہیں. جانوراں دے کول کنال دے دماغ ہے وے پر سوچ، عقل، شعور، سمجھ نہیں. خدا دی ذات بابرکات نے اے عقل اور شعور اور سمجھ دی دولت عطا فرمائی ہے تے انسان نو عطا فرمائی. اور اگر کوئی انسان ہو کے جانوراں دی طرح پھسلیا رہے، پٹکیا رہے، بہکیا رہے تے پھر او دے وچ تے حیوان وچ کی فرق آ گیا؟ اے ابو جال، ابو لاب 1400 سال تو لے کے ہون تک جڑے کافر نے یا قیامت تک جڑے کافر ہون گے، پاویں او انسان نے، پاویں انساناں وانگر بولدے نے، پاویں انساناں وانگر ویندے نے، پاویں انساناں وانگر سوندے نے، پاویں انساناں وانگر سوچدے نے، پاویں انساناں وانگر چلدے پھردے نے، پاویں انساناں وانگر کھاندے پیندے نے، لیکن خدا تعالیٰ نے فرمایا وہ زمین دے اوتے بدترین جانوراں دی طرح نے. وہ عقل دے لحاظ نال تے کئی کافر بڑے چیمپئن بنتے ہیں نا. ساڈا جی کمپیوٹر بڑی دور تک کام کردا ہے، اسی سائنسی نقطہ نظر دے نال اے بھی کام کر کے وکھا چھڑیا ہوئے، آ بھی کام کر کے وکھا چھڑیا ہوئے، آ بھی کام کر کے وکھا چھڑیا ہے. خدا نے فرمایا کہ اگر تسی کفر دا ارتکاب کے کر دیو تو تہاڈی ایسی انسانیت دا کوئی فائدہ نہیں. تہاڈے نال تو پھر حیوان چنگے نے. حیوان بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان میں سمجھتے ہیں. حیواناں نے بھی اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اس طرح نہ بیٹھو یار، اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حیواناں نے بھی اتنا شعور تے اتنی سمجھ عطا فرمائی سے. ایک بخاری شریف دی حدیث پاک وچ آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حیات مبارکہ وچ ایک گدھا سی، گدھا جدا نام نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دراز گوش رکھیا سی. دراز گوش، دراز گوش کہندے نے لمے لمے کناں والے نو. دراز گوش، لمے کناں والا. اور او جڑا گدھا سی نا، گدھا خچر، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عرض کردا ہے یا رسول اللہ تسی بھی آخری نبی ہو تے میں بھی اپنی نسل دے وچوں آخری گدھا ہاں. تواڈے تو بعد کوئی نبی تشریف نہیں لے آئے گا تے میری نسل دے وچوں کوئی آخری گدھا نہیں آئے گا. اپنی نسل دے وچوں میں بھی آخری گدھا ہاں تے تسی بھی آخری پیغمبر ہو، آخری رسول ہو، آخری نبی ہو اللہ تعالیٰ دے. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر رہندا سی اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جس صحابی نو بلانا ہوندا سی حضور علیہ الصلوۃ والسلام اس دراز گوش اس گدھے نو فرماندے ہوندے سن کہ جاؤ فلانے صحابی نو بلا کے لیاؤ، جاؤ فلانے صحابی نو بلا کے لیاؤ، میرے فلانے غلام نو بلا کے لیاؤ. حضور علیہ الصلوۃ والسلام اپنے اس صحابی دا نام لے کے فرماندے سن جاؤ میرے فلانے صحابی نو بلا کے لیاؤ. تے گدھا سمجھ جاندا سی کہ فلانا صحابی کون ہے اور او دا گھر کہڑے محلے وچ ہے، کہڑی گلی وچ ہے، کہڑے بازار وچ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حکم سن کے وہ گدھا جاندا ہے اس صحابی دا جا کے بوا کھڑکاندا وے کیویں اپنے سر دے نال ٹکر ماردا وے، اس دروازے نو
ਟੱਕਰ ਮਾਰਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਟੱਕਰ ਮਾਰਦਾ ਹੈ ਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਖੜਕੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਜਦੋਂ ਅੰਦਰ ਜਾਂਦੀ ਹੈ ਤਾਂ ਸਿਹਾਬੀ ਉਸ ਮਕਾਨ ਦੇ ਮਾਲਕ ਜਦੋਂ ਬਾਹਰ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਆ ਕੇ ਸਿਹਾਬੀ ਵੇਂਦੇ ਨੇ ਤੇ ਗਧਾ ਖਲੋਤਾ ਹੋਇਆ ਵਾ। ਇਹ ਤੇ ਗਧਾ ਨਬੀ ਪਾਕ अलैहि सलाम ਦਾ, ਇਹ ਤੇ ਹਜ਼ੂਰ अलैहि सलाम ਦਾ ਦਰਾਜ਼ ਗੋਸ਼ ਹੈ। आपने फरमाया, सिहाबी फरमाते ने, वो गधया किधर आया वे? ते गधा पता की कहता है? जुबानों ते बोल नहीं सकता। गधा कहता है अपने इशारे दे नाल, सिर दे इशारे नाल, सिर दे इशारे नाल नबी पाक अलैहि सलाम दे आस्ताना दी तरफ इशारा करके, सिर दे नाल इस तरह करके, यानी हजूर अलैहि सलाम दे आस्ताना नबुव्वत दी तरफ गधा सिर दा इशारा करके कहंदा तेनू नबी पाक अलैहि सलाम बुलाउंदे ने। बोलो तेनू हजूर, सारे बोलो तेनू हजूर बुलाउंदे ने। तो जदों गधा नबी पाक अलैहि सलाम दे आस्ताना नबुव्वत दी तरफ सिर दा इशारा करदा है ते सहाबी समझ जांदे ने कि मैनू मेरे आका ने बुलाया। ते किन्नी खुश नसीबी सी उस गधे दी जिन्हों नबी पाक अलैहि सलाम अपना एलची बना के, अपना कासद बना के, अपना डाकिया बना के भेजते ने पे। ते किन्नी खुश नसीबी उस गुलाम भी जिन्हों हजूर अलैहि सलाम अपने दरे पाक दे बुलाते ने पे। किन्नियां खुश नसीबियां ने। और कई ते वो ने ना जड़े बनफसे नफीस हजूर दे दरे पाक दे हाजिर होंदे ने, नबी पाक अलैहि सलाम दी चौखट दे उत्ते हाजिर होंदे ने बनफसे नफीस। कई बुजुर्ग साडे हजरत दाता साहब रहमतुल्लाह अलैह, हजरत ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह, हजरत बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमतुल्लाह अलैह हुजूर दी बारगाह च हाजिर होंदे ने। हजरत इमाम आजम अबू हनीफा रहमतुल्लाह तआला अलैह नबी पाक अलैहि सलाम दी बारगाह च हाजिर होंदे ने ते अर्ज की करदे ने, अस्सलामु अलैका या इमामल अंबिया वल मुरसलीन। ऐ सारे नबियां दे इमाम ते सारे रसूलां दे इमाम, तुहाडे उत्ते सलाम। ऐ सारे नबियां दे इमाम, ऐ सारे रसूलां दे इमाम, तुहाडे उते सलाम। जदों हजरत इमाम आजम अबू हनीफा नोमान बिन साबित रजी अल्लाह तआला अन्हो हुजूर दी बारगाह विच हाजिर हो के सलातो सलाम दा नजराना पेश करदे ने ते गैब दे विचों रोज़े पाक दे विचों आवाज आउंदी है, वालेकुमुस्सलाम या इमामल मुस्लिमीन। रोज़ा पाक में आवाज होंदी है, ऐ मुसलमाना दे इमाम तेरे ते भी सलाम। इमाम आज़म अर्ज करते रहे, या रसूल अल्लाह नबियां दे इमाम तुहाडे ते सलाम। ते कब्रे मुस्तफा विच आवाज आउंदी है, ऐ मुसलमाना दे इमाम तेरे ते भी सलाम। मुसलमाना दे इमाम दे उत्ते सलाम कौन प्या भेजदा है? ओ अल्लाह दे प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम सलाम भेजदे ने पे, जिदे उत्ते खुदा सलाम भेजदा है। मिराज दी राती अस्सलामु अलैका अय्युहन नबियो, ऐ मेरे नबी तेरे ते सलाम होवे। सारी खुदाई दा खालिक, मालिक, राज़िक, परवरदिगार नबी पाक अलैहिस्सलाम उते सलाम भेजदा वे पिया। और नबी पाक अलैहिस्सलाम अपनी कबर मुबारक दे अंदर जलवा फरोज होके साडे इमाम मुसलमाना दे इमाम इमाम आजम अबू हनीफा दे उते सलाम भेज देने पे। नंबर 2, जड़े लोग हजरत इमाम आजम अबू हनीफा रहमतुल्लाह तआला अलैह नूं अपना इमाम नहीं मानते, वो इस गल दे उत्ते गौर करन। नबी पाक अलैहिस्सलाम ने जदों इमाम आजम नूं इमामुल मुस्लिमीन दा लक़ब अता फरमाया वे, फिर असीं तुसीं कौन आ इमाम आजम नूं इमाम ना मनन वाले? हुजूर अलैहिस्सलाम ने
امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دی امامت دے اوتے امامت دی مہر لا دیتی ہے کہ تسی مسلمانوں دے امام ہو. یہ حضرت امام اعظم ابو حنیفہ حضور دی بارگاہ وچ بنفس نفیس حاضر ہوئے. ساڈے امیر ملت حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے 55 مرتبہ نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ حاضری دیتی سی. 55 سال حج کیتا تے حج بیت اللہ تو بعد 55 سال حضور دے قدماں وچ حاضری دیتی. اعلی حضرت امام احمد رضا خان قادری فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ جو تو دوسری مرتبہ حج دے واسطے گئے حج بیت اللہ تو بعد حضور دی بارگاہ وچ حاضر ہوئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم احمد رضا تہاڈا غلام تہاڈی بارگاہ وچ حاضر ہویا تے نعت لکھی. اعلی حضرت نے حضور علیہ الصلوۃ والسلام دا روضہ پاک دیکھیا تے اپنا قلم اٹھایا نعت لکھی وہ سویلا لزار پھرتے ہیں وہ سویلا لزار پھرتے ہیں تیرے دل اے بہار پھرتے ہیں. پھر آپ اپنا قلم چک دینے تے لکھ دے کی نے اس گلی کا گدا ہوں میں جس میں حضور دے شہر مدینہ دی گلیاں تے بازاراں وال اشارہ کر کے آپ نے فرمایا اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں مانگتے تاجدار پھرتے. اتنے تو تاجدار بھی وقت دے بادشاہ بھی جا کے منگتے بن جاندے. ایک ایسا بادشاہ سی جڑا شاہی لباس پہن کے آیا اور ایک ایسا بادشاہ ہی جڑا فقیرانہ لباس پہن کے آیا. دو بادشاہ حضور دی بارگاہ وچ حاضر ہوئے ایک شاہی لباس پہن کے ایک فقیری لباس پہن کے. اور دونوں کسے پوچھا اوے اللہ دے بندیو ایک بادشاہ شاہانہ لباس پہن کے آیا دوسرا درویشانہ لباس پہن کے آیا ایدی کی وجہ جن نے فقیرانہ لباس پہنے سی نا جن نے درویشانہ لباس پہنے سی فقیراں والا لباس وہ کہندا ہے میں کون ہے ایتھے شاہانہ بادشاہ کہندا ہے میں کون ہے ایتھے شاہانہ لباس پہن کے آن والا ایتھے تے بادشاہ بھی منگتے بن کے آندے نے ایتھے تے بادشاہ بھی فقیر بن کے آندے نے ایتھے تے شہنشاہ جڑے نے وہ بھی فقیر بن کے آندے نے. تے میں نہیں مناسب سمجھیا کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام جو کہ ساری خدائی دے بادشاہ نے میں ایتھے انہاں دے سامنے بادشاہانہ تے شہنشاہانہ لباس پہن کے آواں میں تے ایتھے فقیر بن کے آیا ہاں. میں اگر بادشاہ ہوواں گا تے اپنے ملک وچ ہوواں گا اگر میں بادشاہ ہوواں گا تے بولو اپنے ملک وچ ہوواں گا. ایتھے دے بادشاہ بھی فقیر بن کے ہوندے نے تے جن نے فقیرانہ لباس پہنے جن نے شاہانہ لباس پہنے سی شاہی لباس نے پہنے سی انہوں پوچھا جی تسی شاہی لباس پہن کے کیوں آئے ہو؟ وہ بادشاہ نے آکھیا کہ میں بادشاہی والا لباس شاہانہ لباس اس واسطے پہن کے آیا ہاں کہ جدے قدماں دے جوڑیاں دی خیرات جن نے جدے قدماں دے جوڑیاں دا صدقہ خدا نے مینوں بادشاہی عطا فرمائی ہے میں اپنے آقا کملی والے نو او وکھان واسطے آیا ہاں یا رسول اللہ تہاڈے جوڑیاں دا صدقہ ہے. اے جنیاں بھی مینوں بادشاہیاں ملیاں نے تخت و تاج ملے نے یا رسول اللہ اے تہاڈے جوڑیاں دا صدقہ مینوں عطا کیتا گیا. اس گلی کا گدا ہوں میں جس میں
مانگتے تاجدار پھرتے ہیں، مانگتے تاجدار پھرتے۔ ایک بزرگ گئے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہوئے، یا رسول اللہ دوسرا تیسرا دن ہو گیا مینوں کسے روٹی نہیں پوچھی، حضور میں تہاڈا مہمان ہاں، انا ضعیفوں کا، میں تہاڈا مہمان ہاں، حضور مینوں تیسرا دن ہو گیا وے تہاڈے در پاک دے تے آیا ہویا، مینوں تے کسے روٹی بھی نہیں پوچھی، میری کسے مہمان نوازی نہیں کیتی۔ یہ عرض کرتے کرتے سو گئے حضور دی بارگاہ وچ، مدینے شریف مسجد نبوی وچ سو گئے۔ جدو اے اکھاں بند ہوئیاں تے اے اکھاں کھل گئیاں تے خواب وچ دیدار مصطفیٰ ہو گیا۔ ذرا مل کے کہہ دو، خواب وچ حضور دا دیدار ہویا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلام تو میرے کول آ کے بھکھا تے پیاسا ہے، اے لے پھڑ روٹی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خواب دے وچ ایک روٹی عنایت عطا فرما دی، روٹی عنایت فرمائی تو بزرگ فرماندے نے میں روٹی کھان لگ پیا خواب دے وچ ہی، جدو ادھی روٹی کھادی تے میریاں اے سر دیاں اکھاں کھل گئیاں، مینوں جاگ آ گئی، میں اٹھیا، جدو میں اٹھیا تے ویکھیا جڑی روٹی خواب وچ ادھی بچی سی نا وہ حالت بیداری وچ بھی میں ویکھیا میرے ہاتھ وچ موجود ہے، وہ روٹی ہاتھ وچ، بولو حالت بیداری وچ بھی میرے ہاتھ وچ روٹی موجود ہے۔ جڑا بندہ حضور دی بارگاہ چ حاضر ہوندا وے کدی خالی واپس نہیں لوٹدا۔ منگتوں کو سلطان بنایا، منگتوں کو سلطان بنایا، میرے کملی والے نے جب اپنا دربار لگایا، جب اپنا دربار لگایا، میرے کملی والے۔ وہ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ حضور علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دے سامنے حاضر نے۔ ایک اور سونی گل یاد آ گئی ہے، کسے وقت اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ جدو روضہ پاک گئے مدینہ شریف حاضر ہوئے تو اتنے ایک اور شاعر بھی حاضر سی، انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دی شان اپنے شعر وچ بیان کیتی کہ کب ہے روضہ مولا کے سامنے، کب ہے روضہ مولا کے شاہ والا کے، کب ہے درخت روضہ والا کے سامنے۔ اس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دے سامنے کھجوراں دے درخت ہوندے سن، اج نہیں، اج تے مطلب ہے کہ مخلوق خدا زیادہ ہون دی وجہ تو مسجد نبوی دی توسیع کر دیتی گئی ہے اور درخت جڑے نے وہ ہٹا دیتے گئے نے۔ کس وقت حضور علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دے سامنے کھجوراں دے درخت ہوندے سن تے شاعر بولیا، انہیں اس چیز دی منظر کشی کیتی کہ کب ہے درخت روضہ والا کے سامنے، مجنوں کھڑے ہیں خیمہ لالا کے سامنے۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نو پتہ چلیا، آپ تشریف لے آئے، آپ نے فرمایا او شاعر تو سنیا ہے شعر لکھیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دی شان دے وچ؟ میں کہا ہاں لکھیا ہے۔ ایک بار پھر سنا، وہ دا مطلب یہ سی شاید اعلیٰ حضرت مینوں داد دین گے، مینوں شاید داد دین گے، میں واہ واہ کرن گے، مینوں شاباش دین گے، مینوں دعاواں دین گے۔ آپ نے فرمایا دوبارہ شعر سنا، انہیں آخیا جی کب ہے درخت روضہ والا کے سامنے، مجنوں کھڑے ہیں جیسے خیمہ لالا کے سامنے۔ آپ نے فرمایا ایسا نہیں، یہ تو اس طرح نہیں سی لکھنا چاہیے تینوں، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک نو لیلا دے خیمے دے نال تشبیہ دے دیتی ہے، یہ حضور دے روزے دی شان نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روزہ تے خیمہ لیلا دا خیمہ، انہاں دا دونوں آپس جوڑ کیویں ہو سکدا وے؟ اینی نہ کہے جس طرح تو کیا ہے کہ کب ہے درخت روضہ والا کے سامنے،
درخت جیسے درخت ہیں خیمہ لالا کے سامنے، بلکہ شعر دے وچ ترمیم کر کے اس طرح لکھ کہ کب ہے درخت روزہ والا کے سامنے، قدسی کھڑے ہیں جیسے عرش معلا کے سامنے۔ شعر اس طرح لکھ تاکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے دی شان اس طرح بیان کیتی جائے، اس طرح بیان کرن دا حق ہوندا ہے۔ قدسی کھڑے ہیں جیسے عرش معلا کے سامنے، اس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام کے روزہ پاک دے سامنے درخت کھلوتے ہوئے دست بستہ ہاتھ بن کے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام دے روزہ پاک دے سامنے اعلیٰ حضرت نے جدو یہ شعر لکھیا کہ اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں، جدوں یہ نعت لکھ دینے پہ تے خواب وچ نہیں حالت بیداری وچ نبی پاک علیہ السلام دا دیدار ہو گیا۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ نو حالت بیداری دے وچ جاگدیاں ہویاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار ہویا تے پھر آپ نے دوجی نعت لکھی، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ یہ پھر ایک شعر لکھیا حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار کر کے، کس طرح دا شعر لکھیا؟ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے یا رسول اللہ، اللہ دی قسمیں تسی زندہ ہو۔ میں انج نہیں کہندا، اللہ دی قسم اٹھا کے کہندا، رب دی قسمیں تسی زندہ ہو۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے، مدینے کے خیتے خدا تجھ کو رکھے۔ او مدینے دے شہر، او مدینے دے خطے، او مدینے دی پاک سرزمین، اللہ تینوں آباد تے شاد رکھے۔ کیوں؟ اس تھان دے اوتے امیر بھی آندے نے تے غریب بھی آندے نے۔ مدینے دے خیتے خدا تجھ کو رکھے، مدینے کے خیتے خدا تجھ کو رکھے، غریبوں فقیروں کے ٹھہرانے والے۔ یہ حضور دی بارگاہ چ استغاثہ ہے، بلند آواز۔ سب بولو بلند آواز، حق چاہ رہے یار، ماشاء اللہ ماشاء اللہ۔ حضرت حبیبی کبریا علیہ الصلوۃ والسلام کسے نو اپنے در دے اوتے بلا لیندے نے تے کسے دے خواباں وچ تشریف لے آوندے نے، پاویں کوئی دور ہے پاویں کوئی نزدیک ہے، او تے دور ہے یا او نزدیک ہے، لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام کسے کو دور بھی نہیں، کسے کو دور نہیں، بلکہ ہر اپنے غلام دے قریب ہی قریب نے، پاویں کو مدینے وچ، پاویں کو پاکستان دے وچ، پاویں کو عرب دے وچ، پاویں کو عجم دے وچ۔ اللہ تعالیٰ قرآن پاک میں فرماندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ رب العالمین نے فرمایا ہے کہ میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام مسلماناں دیاں جاناں نالوں بھی انہاں دے زیادہ قریب نے۔ اصل فرق ساڈے والوں ہی ہوندا ہے، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام ہے، کسی قسم کا کوئی شک نہیں۔ اسی اگر دلوں پکاریے رب العالمین دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کرم فرما سکتے ہیں اور فرماندے رہن گے۔ تو یہ پہلو میں ایک عرض کیتا سی کہ کئی بزرگ او نے جڑے بنفس نفیس اللہ تعالی پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہوندے نے، اور کئی او بھی بزرگ نے جڑے آپی بھی جاندے نے روحانی طور تے غیبی طور تے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دوسرے غلاماں نوں بھی پہنچا دیندے نے۔ نہیں تے اج بھی جا کے دیکھ لو حضرت داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دے دربار دے اوتے اج بھی او جگہ محفوظ ہے، اج بھی اس جگہ اوتے نشان لگا ہے۔
جس جگہ دے اوتے کھلو کے حضرت داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے اپنے پیچھے نماز پڑھن والیاں نو خانہ کعبہ وکھا چھڑیا سی. نماز کتنے پڑھتے ہیں پہ؟ لاہور. پڑھانا کون ہے پیا؟ حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ. تے پڑھتے کون نے پہ؟ جنہوں نے اعتراض کیتا سی کہ اے علی حجویری اے تہاڈی مسجد دا جڑا محراب ہے نا یہ سیدھا کعبے وال نہیں، اینو سیدھا کرو. آپ نے فرمایا یہ سیدھا ہے. انہاں کہا جی نہیں یہ سیدھا نہیں ہے، ڈنگا ہے. آپ نے فرمایا یہ سیدھا ہے. انہاں پھر آکھیا اے نہیں ڈنگا ہے. آپ نے فرمایا تانوں نہیں پتا اللہ دا ولی کدی ڈنگے رستے ہوتے نہیں چلدا، خدا دا ولی سیدھے رستے ہوتے چلدا ہے. رب العالمین نے فرمایا اہدنا الصراط المستقیم، یا پروردگار عالم سانو صحیح راہ دے ہوتے چلا. کی مانا بولو ادا؟ یا اللہ سانو صحیح راہ دے ہوتے، سارے بولو سانو صحیح راہ دے ہوتے. اے نہیں کہندے یا اللہ سانو سیدھا رستہ وکھا. وخا ہو وخا کہن والے ہور نے، دکھا کہن والے ہور نے، وہ وخا کہن والے ہور نے. اسی کہنے ہیں یا اللہ چلا. جنہیں لوگ کی کہنے ہیں یا اللہ سنو سیدھا رستہ وخا. میں کیا تو 50 سال ہو گئے نے نمازاں پڑھ دیا ہویا، 50 سال ہو گئے نے روزے رکھ دیا ہویا، 50 سال ہو گئے نے بسترے چک دیا ہویا، 50 سال ہو گئے نے تسبیحاں پھیر دیا ہویا، 50 سال ہو گئے نے تبلیغاں کر دیا ہویا. یہ تو انہوں سیدھا رستہ نظر ہی نہیں آیا. تے جی سیدھا رستہ نظر نہیں آیا تو سیدھے رستے ہوتے ہو کیویں سکدے ہو؟ اسی تے کہنے ہیں یا اللہ سیدھا رستہ وخا نہیں بلکہ سیدھا رستہ چلا، سانو سیدھے رستے ہوتے چلا. اس واسطے اسی اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کرنے ہاں یا پروردگار عالم کنہ لوکاں دا رستہ کنہ لوکاں دے رستے ہوتے چلا. صراط الذین انعمت علیہم، یا اللہ انہاں رستوں لوکاں دے رستے ہوتے چلا جنہاں لوکاں دے ہوتے تیرا انعام ہویا ہے. تے انعام کنہ لوکاں دے ہوتے ہویا ہے؟ من النبیین والصدیقین والشہداء والصالحین. اللہ نے نبیوں دے ہوتے انعام کیتا ہے، اللہ نے صحابہ دے ہوتے انعام کیتا ہے، اللہ نے شہیداں دے ہوتے انعام کیتا ہے، تے اللہ نے ولیاں دے ہوتے انعام کیتا ہے. یا اللہ نبیوں دے رستے ہوتے چلا، یا اللہ صحابہ دے رستے ہوتے چلا، یا اللہ سانو شہیداں دے رستے ہوتے چلا، یا اللہ سانو ولیاں دے رستے ہوتے چلا. جڑا بندہ انہاں لوکاں دے رستے ہوتے چلدا ہوئے او کدی ڈنگے رستے ہوتے نہیں ہو سکدا. جڑا انہاں دے وچوں کسے دے رستے دا انکار کردا ہے او کدی بھی سیدھے رستے ہوتے نہیں ہو سکدا. انہاں لوکاں دے رستے ہوتے چلے تے تاں بندہ سیدھے رستے ہوتے ہوے گا. اج میں بھی دعا کرنا وا، اج تو بھی دعا کرنا ہے، سارے دعا کر دے نے. معلوم ہی ہویا اللہ تعالیٰ دی ذات بابرکات انہاں لوکاں نو رستے سیدھے رستے ہوتے چلاندی ہے جڑے نبیاں دے رستے ہوتے چلا چلدے نے، جڑے نبیاں تے ولیاں تے صدیقاں دے رستے دی دعا کردے نے پروردگار عالم دی بارگاہ دے اندر، جدا ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے کیتا ہے. کی کیتا ہے؟ ہر بندہ نمازی نماز وچ دعا کردا ہے. کی کہندا ہے کہ راگے راگے ہر کوئی آنکھے، ذوق نال کہہ دو سبحان اللہ. راگے راگے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں را دے تے بن مرشد تینوں راہ نہیں لبنا پاویں مر وسے وچ راہ دے. اونی دیر تک بندہ سیدھے رستے ہوتے نہیں چل سکدا جنی دیر تک کامل مرشد دی بیعت نہیں کردا. تے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ دے شعر دا ترجمہ کسی اور پنجابی دے شاعر نے کیتا ہے. بھائی اس طرح نہ بیٹھو، میں کنی باری کیا اس طرح نہ بیٹھو، جو خطبہ جمعہ سن دے ہو بھائی سیدھے ہو کے بیٹھو، ذرا الرٹ ہو کے ذرا ادب و احترام نال بیٹھو. انہاں بزرگاں کی فرمایا
کہ پڑھ کلمہ پاک شریعت دا، پھڑ کامل پیر طریقت دا، جڑا دسرا حقیقت دا پڑھ لا۔ اللہ سانو سارے نو کلمہ مردے ویلے بھی نصیب فرمائے جڑے بندے پڑھتے ہیں لا الا اللہ لا الا اللہ محمد الرسول صلی اللہ علیہ وسلم۔ دادا صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا اعتراض کرنے والے ہوئے محراب سیدھا نہیں کعبے والا، میں اللہ تے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دی شریعت دا پابند ہاں، میں ظاہری طور تے شریعت دے اوتے عمل کرنا، باطنی طور تے طریقے دے اوتے عمل کرنا ہوں، تے میں نبیاں تے ولیاں تے صدیقاں تے شہیداں دے رستے اوتے چلنا پیا، میرا رستہ کدی ڈنگا ہو سکدا تے جنہیں سیدھے رستے تے چلنا نا میرے پیچھے آ جاؤ، آ جاؤ میرے پیچھے۔ تسی کہندے پے یہ میرا آپ سیدھا کعبے وال نہیں، ذرا دل دیا آنکھاں کھول کے دیکھ لو، تے جے نہیں اتوار آ جاؤ مغرب دی نماز میرے پیچھے پڑھ لو آ کے۔ وہ جننے بھی سن اعتراض کرنے والے وہ سارے آ گئے، دعویٰ ایڈا وڈا کر چھڑیا، ایڈا وڈا دعویٰ کر چھڑیا کہ جنہ کعبہ ویکھنا ہوئے میرے پیچھے آ کے نماز پڑھو، ایڈا وڈا دعویٰ۔ چلو وینے تے سی جا کے ہوندا کی وہ کئی وچ تماشا ویکھن والے، کئی وچ حقیقت نو سمجھن والے، کئی قسم دے لوگ جدوں اس طرح دی گل بات ہوئے پھر کئی قسم دے آ جاندے نے۔ وہ سارے جننے بھی سننا وضو کر کے مغرب دی نماز دا ٹائم قریب ہے اور صفحہ بن کے بیٹھ گئے، اذان ہوئی مغرب دی اذان تو بعد مکبر نے تکبیر پڑھی، مؤذن نے تکبیر پڑھی، داتا صاحب رحمت اللہ تعالی علیہ مصلی امامت دے اوتے تشریف لے آئے۔ ولی وہ ہوندا جڑا خدا تعالی دے پیارے حبیب دے مصلی اوتے آ کے حاضر ہوئے تے نماز پڑھاوے۔ ولی یہ نہیں ہوندا جڑا مسیتاں دی مخالفت کرے، ولی یہ نہیں ہوندا جڑا ممبر تے محراب دی مخالفت کرے، ولی یہ نہیں ہوندا جڑا مدرسیاں دی مخالفت کرے، ولی یہ ہوندا جڑا خطبہ جمعہ دین دے واسطے اللہ دے پیارے محبوب دے ممبر دے اوتے بیٹھے تے نماز پڑھان دے واسطے مصلی دے اوتے بیٹھے تے اللہ دا قرآن پڑھان دے واسطے سکھان واسطے مسجد دے تدریس دے اوتے بیٹھ کے اللہ تعالیٰ دا قرآن پڑھاوے تے سکھاوے، ظاہری طور تے شریعت دے اوتے عمل کردا ہوئے، باطنی طور تے طریقے دے اوتے عمل کردا ہوئے، اونوں شریعت دی اصطلاح وچ کہندے نے شیخ کامل، مرشد کامل۔ حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ مصلی امامت دے اوتے تشریف لے آئے، صفحہ سدیاں ہو گئیاں اور آپ نے فرمایا نیت کرو 3 رکعت نماز فرض اللہ تعالیٰ دے وقت نماز مغرب، منہ طرف قبلہ شریف، پیچھے امام دے اللہ اکبر۔ جدوں داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے مغرب دی نماز پڑھانی شروع کیتی تے پیچھے پھر ہویا کی وہ جننے بھی پیچھے مقتدی کھلوتے سن، جڑے اعتراض کرنے والے سن، جڑے اللہ دے اس ولی نو حقارت دی نظر نال ویکھن والے سن، جننے بھی مخالفت کرنے والے سن، وہ جو پیچھے آ کے نماز پڑھن لگے، داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دے پیچھے نماز پڑھن دی برکت نال خدا نے سارے نو خانہ کعبہ وکھا چھڈیا۔ وہ جنہیں بھی نماز پڑھتے سن نالے رکوع و سجود پہ کرتے ہیں، نالے قوما قیام پہ کرتے ہیں، نالے خانے کعبے دا دیدار پہ کرتے ہیں۔ اج اسی نماز پڑھنے ساڈے سامنے دیوار ہے، ساڈی نیت دیوار نو سجدہ کرن دی نہیں، ساڈی نیت پکھے نو سجدہ کرن دی نہیں، ساڈی نیت ٹیلاں نو سجدہ کرن دی نہیں، ساڈی نیت شیشے نو سجدہ کرن دی نہیں، ساڈی نیت نہ ہی اے 2 نقشے خانہ کعبہ دا تے روزہ رسول دا انہاں نو بھی سجدہ کرن دی نیت نہیں ہوندی، ساڈی نیت ہوندی ہے پروردگار عالم دی ذات نو سجدہ کرن دی۔ اسی پروردگار عالم دی ذات نو سجدہ کرن دی نیت کرنے ہاں، لیکن انہاں لوکاں نے جنہاں نے داتا صاحب دے پیچھے نماز پڑھی، خدا دی ذات بابرکات نے انہاں نو جواب دیتا اس طرح کہ داتا صاحب دے پیچھے نماز پڑھن دی برکت نال خدا نے انہاں نو اپنا گھر وکھا چھڈیا سی، نماز دے دوران دیدار کرا چھڈیا۔ جدو سلام پھیریا
السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ. وہ جن بھی پیچھے اعتراض کرنے والے سن نا، جن بھی اعتراض کرنے والے سن، وہ دے سارے کھڑے ہوئے اٹھ کے حضرت داتا صاحب رحمت اللہ علیہ دے قدموں میں آ کے ڈگ پے، حضور سانو معاف کر دو، اسی غلطی کر بیٹھے ہاں. آپ نے فرمایا جڑے اللہ دے ولی ہوندے نے وہ جھوٹے نہیں ہوندے، تے جڑے جھوٹے ہوندے نے وہ اللہ دے ولی نہیں ہوندے. گل دی سمجھ آ گئی ہے؟ جڑے خدا دے ولی ہوندے نے بولو جھوٹے، تے جڑے جھوٹے ہوندے نے وہ بولو ولی. ولی دے واسطے سچا ہونا ضروری ہے. تے میں ایویں نہیں سی آکھیا کہ ادا محراب دا جڑا رخ ہے سیدھے کعبے دے والے. داتا صاحب رحمت اللہ تعالی علیہ تے آپ نے اس طرح بھٹکیاں نو پھسلیاں نو سیدھے راہ دے اوتے لایا. راوی دے دریا دے کنارے دے اوتے آپ تشریف فرما نے. رات دا نیرا پیا ہویا، ہندوؤں دی برات آئی. اگے بھی تسی کئی مرتبہ سنیا، ذرا یاد تازہ کر لو داتا صاحب دا، چونکہ عرس قریب آ رہا ہے. اج 16 سفر دی ہو گئی ہے تے 18 سفر نو عرس مبارک شروع ہو جانا ہے. 18 19 20 یہ 3 دن داتا صاحب دارو سندا. موقع دی مناسبت نے میں چلو داتا صاحب دا ذکر خیر ہو جاوے. ہندوؤں دی برات آئی، ہونا جانا سی کہروڑ، ایک شہر ہے کہروڑ. وہ چلدی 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 بھلی، رستہ پتہ کو نہیں، سرحد دا نیرا پیا ہویا سی، ہر پاسے تریکی پتہ نہیں سی لگدا جانا ہے کدھر جانا ہے. انہاں دوروں ویکھیا ایک تھاں دے اوتے اگ بلدی نظر آندی ہے پئی، اگ بلدی، تھوڑی جی روشنی نظر آئی. وہ ہندوؤں دی برات چلدے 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 حضرت داتا صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ چ آئے. بابا جی اسی بھول گئے ہاں. آپ نے فرمایا کوئی گل نہیں جو بھول گئے ہو، ساری ڈیوٹی یہ ہے، یہ بھولیاں نو راہ پانا ساری یہی ڈیوٹی ہے. تسی کتھوں آئے ہو تو کتنے جانا جے، تے کہڑے شہر دا کہڑی تھان دا رستہ بھول گئے ہو؟ انہاں کہا جی اسی جانا کہروڑ. آپ نے فرمایا تسی کہروڑ جانا ہے، میں تمہیں توڑ پہنچانا ہے. تسی جانا چاہتے ہو کہروڑ، میں تمہیں پہنچانا چاہنا وا توڑ. اچھا آپ نے فرمایا رستہ وکھا دواں یا رستے تے پا دواں؟ رستہ وکھا دواں یا رستے اتنے پا دواں؟ انہاں کہا جو تسی رستہ وکھاؤ گے او جاندا جے پیا سانو شاید نہ پتہ لگے، تسی رستے اتنے سانو پاو، سانو رستے اتنے پاو تاکہ اسی اس رستے پید اتنے پا کے توڑ پہنچ جائیے. آپ نے فرمایا جے رستے اتنے پینا جے تے پھر اکھاں بند کر لو. جدوں انہاں اکھاں بند کیتیاں تے آپ نے فرمایا جنی دیر تک میں نہ کہواں انی دیر تک کھولنیاں نہیں. اکھاں بند کیتیاں انہاں نے، ہے سو ہندوؤں دی برات. اکھاں جدوں بند کیتیاں تے سامنے ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مدینہ شریف نظر آ گیا. اکھاں بند کیتیاں تے سامنے حضور دا مدینہ. وہ جی اکھاں بند کیتیاں نے، اکھاں جدوں بند بندہ کر لے پھر تے کچھ نظر ہی نہیں آتا. ہے دیکھو نا سامنے قرآن پاک پیا ہوا ہے، میں ہن اکھاں بند کر لا مینوں کوئی چیز نظر نہیں آتی. یہ کی تسی طریقہ اختیار کیتا جی؟ اکھاں بند کر لو جی. آپ نے فرمایا الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. دیوانگان عشق جڑے ہوندے نے الٹی چال چلتے ہوندے نے، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. یہ وضاحت ہے جس طرح سمجھو جس طرح بندہ حافظ قرآن ہوتا ہے نا، حافظ قرآن وہ پڑھدا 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 جدوں انہوں متشابہ لگ جاتا ہے تو پھر وہ اکھاں بند کر کے نا اوہی سپارہ، اوہی صورت، اوہی صفحہ اور اوہی آیت، اوہی سطر اپنے تصور دے سامنے لے آتا. اکھاں بند کیتیاں ہوندیاں نے، اکھاں ہوندیاں نے بند، لیکن حقیقت وچ انہوں اوہی آیت نظر آ جاندی ہے جڑی آیت انہیں اکھاں کھول کے ویکھی ہوندی ہے. یعنی اکھاں بند کریے تے تصور پیدا ہو جاندہ ہے، تخیل پیدا ہو جاندہ ہے. داتا صاحب نے فرمایا اکھاں بند کرو. جدو اکھاں بند کیتیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا شہر مدینہ نظر آ گیا. انہاں کیا جی اے کڑی تھاں میں؟ آپ نے فرمایا تسی کیا ہی توڑ جانا میں تمہیں توڑ پہنچاتا ہے. یہ ایک کڑی تھاں میں؟ آپ نے فرمایا تسی جانا سی کہروڑ، میں تمہیں او جگہ وکھاتی ہے جڑی جاندی ہے توڑ. یہ کڑی تھاں میں جدے بارے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے قرآن پاک فرمایا وے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا.
نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے فرمایا اے میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام اے جدو اپنی جاناں دے اوتے ظلم کر لین معافی منگن دے واسطے تیرے بوئے دے اوتے آ جان پھر تو انہاں دے واسطے بخشش دی دعا کر دویں تے تیری دعا دی برکت نال میں انہاں دے سارے گناہ معاف فرما دواں گا۔ آپ نے فرمایا ہے میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا مدینہ شریف او تھان جدے بارے کہن والا کہندا ہے روزہ سرکار دا نورانی لاٹا ماردا روزہ سرکار دا نورانی۔ ذرا پچھوں یہ آواز آئے سارے کئی دے منہ بند نے میں سامنے حضور دی ثنا خانے وچ شامل کرنا چاہنا وا جدوں میں بولنا تسی مزہ لیندے ہو جدوں تہاڈی گونج پیندی پھر سارے نوں مزہ ہوندا ہے تے مینوں بھی مزہ ذرا آن دیو مل کے بولو روزہ سرکار دا نورانی دا روزہ سرکار دا نورانی اے روزہ سرکار دا نورانی لٹ ماردا کم تے بندا اے ہر گنہگار دا کم تے بندا اے دا کم تے بندا اے ہر یا لینا سارے نو نبی پاک علیہ السلام دے روزے دی حاضری نصیب فرما دے تے مرن تو پہلے پہلے خانے کعبے دا حج نصیب فرما دے روزہ سرکار دا نوران لاٹا ماردا کم ایتھے بندا اے ہر گنہگار دا کم ایتھے بندا اے ہر انہاں کیا جی ہون اسی واپس نہیں جانا چاہتے ہون اسی واپس نہیں جانا چاہتے اسی اپنی تھان دے اوتے جتھے جانا سی بعد جاواں گے اپنے لاڑے نوں لے کے ٹھکاں گے بعد وچ دولن اسی بعد لے آواں گے پہلے سانو اس شہر والے کالی کملی والے دا کلمہ پڑھا کے مسلمان کر دو۔ حضرت داتا صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا پڑھو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ ہندوؤں دی برات نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی۔ داتا صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے ہجے کوئی تبلیغ بھی کو نہیں کیتی ہجے کوئی قرآن پاک دے دلائل بھی پیش نہیں کیتے کہ ہندوؤں تہاڈا ہندو مذہب جھوٹا ہے ساڈا اسلام مذہب سچا ہے ساڈا قرآن بھی سچا ہے ساڈی شریعت بھی سچی ہے ساڈا نبی بھی سچا ہے ساڈا خدا بھی سچا ہے یہ تہاڈے جنے بھی بت نے سارے جھوٹے نے تہاڈا ہندو مذہب بھی جھوٹا ہے تہاڈا نظریہ بھی جھوٹا ہے کوئی مناظرہ نہیں کیتا کوئی مباحثہ نہیں کیتا کوئی بحث و تکرار نہیں کیتا کوئی دلائل نہیں دیتے صرف نبی کریم علیہ الصلوۃ والسلام دے روزہ پاک دا رستہ دکھایا سی اے رستہ میرے آقا دے مدینہ شریف نو جاندا جی کہ او مدینہ شریف او شہر مدینہ شریف حضور علیہ الصلوۃ والسلام دے غلام امت مصطفیٰ دے ولی جدو انہاں دیاں کرامتاں دا یہ کمال ہے کہ پھر سارے نبیاں دے نبی دے معجزات دا کی کمال ہوگا۔ یہ حال ہے خدمت گاروں کا یہ شان ہے خدمت گاروں کا سرکار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا دیدار کا عالم کیا ہوگا۔ آج بڑی شان محمد ہمارے بڑی شان سیدی مرشدی یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی۔ آخر دے اوتے ایک پوائنٹ سن لو اسی بزرگاں دے درباراں تے جانے ہاں کئیاں لوکاں دا نظریہ ہوندا او تے سندا ہی نہیں اے دیکھو سندا ہی نہیں یہ اللہ دے قرآن دے بھی خلاف ہے حضور دے فرمان دے بھی خلاف ہے نظریہ اگر نہیں سن دے السلام علیکم یا اہل القبور تسی بھی کہندے ہو سارے کہندے
اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں تسی میت نو دفن کر کے واپس آندے ہو تواڈے پیراں دی آواز قبر والا سندا ہے. 2 حدیثاں ہو گئیاں بخاری شریف دی حدیث پاک. بڑی مرتبہ تو ہی سنی ہے قبر چ فرشتے آندے نے 3 سوال کردے نے. ہن فرشتے سوال کدے اگے پہ کردے نے جڑے سنتے ہی نہیں. کدے اگے کردے نے پہ جڑے سنتے ہی نہیں. وہ سنتے نے تاں ہی سوال کردے نے نا. اور سوال کرن دے واسطے جدے اگے سوال کیتا جا رہا ہے او دے وچ 4 چیزاں دا ہونا ضروری ہے. 4 چیزاں دا. نمبر 1 زندہ ہوئے, نمبر 2 سندا ہوئے, نمبر 3 سمجھدا ہوئے, نمبر 4 جواب دیندا ہوئے. 4 وچوں ایک چیز بھی نہ ہوئے تے سوال کرنا فضول ہے. فرشتے سوال کرتے ہیں مطلب یہ کہ وہ زندہ بھی ہے اور زندہ ہے تے زندے تو بعد وہ پھر سندا ہے. سندا ہے تے تاں فرشتے سناندے نے نا. اور سنن تو بعد پھر عربی نو سمجھدا بھی ہے. فرشتے قبر چ سوال اردو چ نہیں کرتے, انگلش وچ نہیں کرتے, چینی وچ, رومی وچ نہیں کرتے, فارسی وچ نہیں کرتے, انگلش زبان وچ نہیں کرتے, اور کسی زبان چ نہیں کرتے, عربی وچ کرتے ہیں. ہن عربی سارے بندے سمجھتے بھی نہیں. قبر وچ بندہ جدوں جاندا ہے نا پھر عربی بھی سمجھ لا پیندا وے. زندہ ہوئے, سندا ہوئے, عربی نو سمجھدا ہوئے. اور جدوں سمجھ لیندا عربی نو پھر فرشتیاں دے 53 سوالاں دا جواب دیندا ہے کہ ربی اللہ, میرا رب اللہ ہے. دینی الاسلام, میرا دین اسلام. ہوا رسول اللہ, وہ تے اللہ تعالیٰ دے پیارے رسول علیہ الصلوۃ والسلام. اے 4 خوبیاں وچوں ایک خوبی بھی نہ ہوئے تے فرشتیاں دا سوال کرنا فضول ہے. تے فرشتے سوال کردے نے, تیرے واسطے مننا ضروری ہے, میرے واسطے مننا سارے ہی منتے نے. فرشتے سوال کردے نے مطلب یہ وے کہ اللہ تعالی پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دے جڑے غلام نے او تے زندہ ہے ہی نے, لیکن کافر بھی اپنی قبر وچ سوال دا جواب دین واسطے زندہ ہوندے نے. وہ بھی سوالاں دا لا ادری لا ادری, مینوں نہیں پتا, مینوں نہیں پتا, مینوں نہیں پتا. سوال دا جواب تے وہ بھی دیندے نے. فرق یہی ہے کہ بس انہوں نے کل نفس ذائقۃ الموت ذائقہ چکھیا سی, بس اس تو بعد خدا تعالیٰ انہوں نے زندگی عطا فرماندا ہے. فرق یہ ہے کہ مسلمان مقام علیین وچ زندہ ہوندا ہے اور کافر جڑا مقام سجین وچ زندہ ہوندا ہے. اور رب العالمین دی ذات بابرکات پھر جڑے خدا دے پیارے حبیب دے سچے غلام نے, حضور دے فرما بردار تے تابعدار نے, انہاں نو دنیا دی زندگی دے نالوں قبر وچ افضل تے اعلی زندگی عطا فرماندا ہے. ولی اللہ دے مردے ناہی تے کردے پردہ پوشی, کی ہویا جے دنیا ہوں تو جاندے نال خاموشی. زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. وآخر دعوانا الحمد